میرے غریب خانے تے تشریف گھنے ہن عام نے کھانا کھادا ہئی روٹی کھاون تو بعد ای کپڑے نال حضور سی ہاتھ مبارک صاف چا کیتے ہن تے جڑن دے عام دے ہاتھ مبارک کپڑے کو لگ گئے کپڑا میلا تھی ونجے میں کو پانی نال دھوون دی ضرورت ہی نہیں راندی میلا کپڑا پا دے شول سٹا چھڑے نا اللہ شیشے تو زیادہ صاف کرنے والا دے نعرہ تکبیر حضرت ابراہیم علیہ السلام دے جسم کو بھا نے نہیں ساڑا تے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی شان ہے کہ جیری شے کو آم دا ہاتھ مبارک لگ گئے جسم دا ہی حصہ بھانے اون شے کو بھی ساڑن تو انکار کر دیتے مسئلہ جرا سناونا چاہنا ہم اوکھے ویلے حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا نا چاہنا چاہ کہ کو حقل ماری آئی اچھا اچھا ہاتھ کھڑے کرو کہ کو حقل ماری آئی فرشتے نوڑ پہ کریں گے تے اللہ انشاءاللہ بخشے دا دریا بنا دے سی اے زبانی عبادت آنکھوں میں پریشانی ہوئے مشکل ہوئے دکھ ہوئے حقل مارنی ہے صرف اللہ کریم کو مارنی ہے تے اے بھی خیال کرے بندہ اللہ کو منگل لگے اللہ کو حقل مارن لگے اے مثال بھی بندے نہیں دیونی بادشاہ کھوچو پانی کڑھنا ہوئے رسی تے پوکے دی لوڑ پوندیے چھانتے چڑھنا ہوئے سیڑھی تے پوڑی لاونی پوندیے اے مثال اللہ واسطے بیان نہیں کرنی جج کو ملنا ہوئے وکیل کرنے پوندے نا افسر کو ملنا ہوئے چپڑاسی کو پہلے ملنا پوندے اے مثالاں اللہ واسطے بیان نہیں کرنیاں اے میرے سامنے 14واں پارہ سورت دنا سورت النحل فرمایا فلا تضربوا للہ الامثال آخری سطرے سورت النحل 14واں پارہ آیت نمبر 74 دے میں انگلی رکھی ہوئی ہے کہ حضرت سلطان العارفین حضرت باہو سلطان رحمت اللہ نے فرما گئے فرمینے نے ٹھپے قرآن ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہوں تو ساڑھے قیامت میری گواہی دے اللہ دی بارگاہ میں قرآن کھولی بیٹھا ہوں ٹھپی نہ بیٹھا حضرت سلطان العارفین رحمت اللہ علیہ فرمینے نا ٹھپے قرآن نو ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہوں جے کر کھول قرآن سنائیے سن کے نسدے سوئی ہوں زبانی کلمہ ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا کوئی ہوں جنہ کلمہ دل دا پڑھیا جنت جاندے سوئی ہوں یہ کھولی بیٹھا حوالہ اللہ فرمیندے فلا تضربوا للہ الامثال اے دنیا لیاں مثالاں اللہ واسطے بیان نہ کیتیاں کرو کیوں ان اللہ یعلم وانتم لا تعلمون اللہ تا ہر شے جان دے تساں اللہ دے مقابلے وچ کوئی شے بھی نہیں جان دے 26 پارہ سورت دنا سورت قاف اے میرے سامنے مالک کائنات دا کلام کھلا ہویا ہے فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ آیت نمبر 16 سورت قاف دے 26واں پارہ فرمایا میں کو اللہ ہون دی قسم انسان کو پیدا بھی میں اللہ کریم نے کیتا ہے میں اللہ ہر بندے دے دل دے خیال بھی جاننا دل دی نیت بھی جاننا تے میں اللہ کریم ہر بندے دی شہرگ تو بھی زیادہ نیڑے ہاں میں منے نہ بھائی جان میرے دکھے کھوچو پانی کڑھنا پہ گئے رسی تے بوکاں تاں لاونا پوندے پانی چھکا ہوندے پرے ہوندے رسی تے بوکے دی لوڑے پوڑی تاں لاونی پوندیے چھد اچھی ہوندیے پرے ہوندیے اللہ فرمائے میں اللہ ہر بندے دی شہرگ تو بھی زیادہ نیڑے ہاں تے جرا اللہ ہر بندے دی شہرگ تو زیادہ نیڑے ہوئے
اتھا رسی تے پوکے علی چھتے پوڑیاں لیاں مثالاں دیون دی لوڑ نہیں اچھا دسو چا قرآن سچے آکھو چا قرآن سچے وکیل تاں کریں دے جج کو کیا پتا بندے نے جرم کیتا بھی ہے کہ نہیں بے قصور قصوروارے فیسا دینے ہیں وکیل فیلاں تیار کریں دے جج دے سامنے پیش تھی دے افسر کو کیرا پتا کون آیا کھڑو تے دفتر دے بوئے تھے تا چپڑا سی دی منت کرنی پوندی یا تو ون کے نسانا میڈا پھرانا بندہ آیا کھڑو تے افسر کو پہلے پتا نہیں اللہ فرمے دے میں تا ہر بندے دے دل دے ارادے بھی جاننا خیال بھی جاننا نیت بھی دل دیاں جاننا تے جر اللہ دل دی نیت ارادے دے خیال جاندہ ہوئے اتھا وکیل تے جج علی چپڑاسی تے افسر علی مثالاں دیون دی لوڑ نہیں سبحان اللہ سبحان اللہ زبانی عبادت قال النبی صلی اللہ علیہ وسلم الدعاء هو العبادہ آپ نے فرمایا جس ویلے اسباب سارے بندے دے مکھ ونجن چار چپھیرو دروازے سارے بند تھی ونجن دنیا دے سارے ہیلے ختم تھی ونجن مجبور تے بے بس بندہ اللہ کو حقل مارے اللہ جی کر کے جواب دے دے یہ حوالہ قرآن پاک دا میرے سامنے فرمایا من یجیب المضطر اذا دعا آیت نمبر 68 اے میں انگلی رکھی ہوئی زیارت کرے ثواب تھی وے بے بس بندہ لاچار بندہ مجبور بندہ چار چپھیرو نا امید مایوس ہونے والا بندہ اللہ کو حقل مارے یجیبو اللہ دی رحمت جی کر کے جواب دے دیے اللہ میں او کہاں پریشان ہاں کیرے ویلے تے گسڈان ٹائم تا دس اللہ فرمائے ایزادا میں اللہ اپنے بوئے نو تالا تے جندرا کڈئی نہیں لایا جیرے ویلے تیری مرضی آوے بندہ سڈ دنیا دے سب جھوٹے دفتر تے کر دے ہن تعطیلاں سبحان اللہ فلانی چھٹی آج اتوارے چھٹی ہے دفتر بند دینا دنیا دے سب جھوٹے دفتر تے کر دن نت تعطیلاں دربار الہی ہر دم کھلا جتے حاجت نہیں وکیلاں سبحان اللہ 17واں پارا تے سورت دنا سورت الحج فرمایا انہم یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین آیت نمبر 90 تے میں انگلی رکھی ہوئی ہے اللہ فرمانے میں اللہ نے جتنے بھی پیغمبر بھیجے جتنے بھی رسول بھیجے جتنے انبیاء علیہ السلام بھیجے سارے دے سارے پیغمبر نیک کماں دے اندر جلدی کرے نے انہیں ہن تے نمبر 2 یدعوننا میں اللہ دے سارے پیغمبر اوکھے ٹائم میں اللہ دیاں پکاراں کرے نے انہیں ہن یہ حوالہ ہے التحیات للہ زبانی عبادت صرف اللہ واسطے اوکھے ویلے حقل مارنا سجنا پکارنا عبادت اس عبادت لے صرف اللہ ہے ان صحابہ دی زندگی دی مثال ہی سنا ماچا مکہ شریف وچوں طائف دا شہر 85 کلومیٹر پرے ہے آپ صلی اللہ علیہ وسلم دے بڑے جلیل القدر صحابی حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ مکہ شریف آون لگے ایک خچر دے مالک نال گل کیتی نے کرایہ چا گھن میں کو مکہ شریف چھوڑا ٹھیک ہے جی کرایہ مک گیا خچر تے حضرت زید بہ گئے مالک نال تے ٹردے ویندے جنگل دا موقع ہے خچر دے مالک تلوار چا گڈھیے میں تے کو قتل کرے نا
میرا جرم قصور خچر دا مالک آکھن لگا میں ڈاکواں دھوکھے نال مسافراں کوئی تا گھننا نہ ہونا قتل کر کے مال لٹ گھننا ہونا حضرت زین فرماون لگے میرا مال کھنچا میں کو قتل نہ کر ڈاکو آکھن لگا نہیں میں تے کو چھوڑ دیتا تو میرا راز آؤٹ کر دے سے قتل پہلے کرے ساں تے مال تے قبضہ بعد وچ کرے ساں حضرت زین سمجھ گئے جو ظالم نہیں چھڑے دا فرماون لگے میں کو 2 رکعت نماز تا پڑھن دے کو پڑھ گن اے دے کے ڈھانچے پینی انساناں دے اے ہڈیاں پیاں بنداں دیاں ان نہیں وڈیاں نمازاں پڑھیاں ہن میں انہاں نو قتل کیتا تو شروع کر نماز حضرت سے نماز شروع کی تھی اللہ اکبر فرمینے او ظالم سر تے کھڑوتے میں کو کچھ بھی یاد نہیں آیا میری زبان تے آیا یا ارحم الراحمین سارے مہربان تو وڈا مہربان اللہ یہ لفظ بس ڈاکو وار کرنا چاہتا ہے جس ویلے حضرت زید دی زبان تے اللہ دی پکار ہے یا ارحم الراحمین آواز ہے حضرت زید نو قتل نہ کرے لا تقتل ہو خبردار قتل نہیں کرنا ڈاکو رٹھے کون ہے کوئی آواز کرنا لا بندہ نہیں ڈاکو دوسری وار تلوار دوار کرن لگے حضرت زید فرمیندن میں کو کچھ بھی یاد کوئی نہیں بٹ میں کہ یا ارحم الراحمین سارے مہربانہ دا بڑا مہربان اللہ واتواز یہ حول نہ قتل نہ کرے ڈاکو حیران تھی گئے آواز نہیں مانا تھا بندہ کو نہیں چار چپیرو ڈٹھس مطمئن تھی گئی ہے یہ وہ موسی میڈا تریجی دفعہ وار کرنا چاہتا ہے حضرت زید تریجی وار اللہ کو حقل ماری یا ارحم الراحمین فاتواز یہ خوف نہ قتل نہ کرے یا قدم ایک بندہ گھوڑے تے چڑھا ہویا گھوڑا بھجے نہ ہویا نیڑے آ پہنچے اندے ہاتھ وچ بھی ہتھیار رہی گھوڑ سامان نے وار کیتے ڈاکو دا سر کپیچ کے پرے ون ڈٹھے حضرت زید حیران تھی گئے پوچھن لگے گھوڑے تے چڑھ کے آ کے ظالم نو قتل کرنا لا من انت تو کونے گھوڑ سوان جواب نیتے انا ملک من السماء سابیا میں 7ویں آسمان دا فرشتہ ہاں میں کو اللہ بھیجے جنلے تو ساں پہلی دفعہ اللہ کو حقل ماری ہے اللہ فرمائے جلدی پہنچ میں 7ویں آسمان تے ہم میں اٹھاؤں آواز دیتی ہے قتل نہ کرے اللہ 7ویں آسمان تو میری آواز ظالم ڈاکو کو سنا دیتی ہے اچھا کا سوچا اللہ کر سکتے سوچا اللہ کر سکتے تو سا دوجی وار اللہ کو حقل ماری میں پہلے آسمان تے آ گیا ہم اٹھاؤں میں آکھے قتل نہ کرے اللہ میری آواز ظالم کو سنا دیتی تو سا تریجی وار اللہ کو حقل ماری یا ارحم الراحمین میں زمین تے پیڑایا ہم اٹھاؤں میں آواز دیتی ہے قتل نہ کرے اللہ میری آواز ظالم ڈاکو کو سنا دیتی ہے یہ اوکھے ویلے اللہ کو حقل مارنا توڑا کمائی تے 7ویں آسمان تو میں فرشتے نو بھیج کے تہاڈی مشکل کو حل کرنا اور رب العالمین دا کمائی سبحان اللہ ساتھی اج وعدہ ہی کرو چاہتے ارادہ ہی کرو چاہ اوکھ اللہ دا نام اونچا چاونا ہے میں تیرے واسطے دعا منگ سا اللہ تو رحمت دی اوکھ تے مصیبت تے پریشانی حقل کہہ کو مارنی ہے اونچا ہاتھ کھڑے کرو چاہ اللہ فرشتوں تو لکھوا چھوڑے حقل کہہ کو مارنی ہے اے زبانی عبادت تے نمبر 2 جسمانی عبادت تحیات للہ والصلوات نماز دے اندر وعدہ کیتا سے اللہ جسم تے جان نال عبادت کرے سا دا سر تری کرے سا او کیویں اے تواڈا میرا متھا بناون والا اللہ کوئی اختلافی گل نہیں اے متھا تے سر تے پیشانی اللہ کریم نے بنائیے ہونی متھے تے پیشانی نال سجدہ کرنا عبادت ہے تے متھے نال سجدہ کرنا سر جھکاونا اے عبادت صرف اللہ کریم دا حق ہے صحابہ کرام عرض کی دی حضرت انت احق کوئی یسجد لک
عرب تو باہر عجم دے رہن والے لوگ اپنے بادشاہاں تے سرداراں دے سامنے سجدے کریں گے نا، ساری دنیا دے بادشاہ رل ونجن تواڈے قدماں دی خاک دی شان دا مقابلہ نہیں کر سکدے۔ حضرت سائنساں کو اجازت دیو آجا اساں وی تواڈا تعظیمی سجدہ کرنا چاہندے ہیں۔ ہن خیال کرے سارے دو دل دی تختیاں تے میرے لفظ لکھا ہے، صحابہ کرام حضور سائیں دا سجدہ کرنا چاہندے ہن، خدا سمجھ کے نہیں، سمجھے میری لفظ، خدا سمجھ کے نا، عزت واسطے، ادب واسطے، احترام واسطے سجدہ کرنا چاہتے ہیں۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لو كنت آمر لأحد ان يسجد لأحد لأمرت النساء ان يسجدن لأزواجهن۔ آپ نے فرمایا میری شریعت وچ انسان دے تعظیمی سجدے دی کوئی گنجائش نہیں، عزت تے ادب تے احترام واسطے انسان دے سجدے دی گنجائش ہوندی، میں بیوی نو حکم دیواں اپنے خامد دا سجدہ کر، بیوی کو خامد دے سجدے دی اجازت نہیں۔ تساں صحابہ کرام کو میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے تعظیمی سجدے دی اجازت نہیں۔ اے متھا بناون والا صرف اللہ ہے، تے ای متھے دے نال ہر قسم دے سجدے دے لے گی صرف اللہ ہے۔ 17واں پارا سورت دنا سورت الحج، فرمایا وَلْيَطَوَّفُوا بِالْبَيْتِ الْعَتِيقِ، زیارت کرو، زیارت اے میں کھولی بیٹھا ہے نمبر 29۔ اللہ فرمائندے طواف کرنا ہوئے انہا قدمہ نال، چکر لاونا ہوئے پھیرے لاونے ہوئے نا، انہا قدمہ نال طواف صرف بیت اللہ شریف دا کرنا ہے۔ یہ آیات ہے جرا ساتھی اچھا اکسی نا بیت اللہ، میں اندے واسطے ہونے دعا مانگنا قرآن ہتھی چاہ کے اللہ کو بار بار اپنے گھر دی زیارت دی توفیق دے۔ طواف کیرے گھر دا، اچھا اچھا اکسو دا طواف کیرے گھر دا، میرا مسئلہ کہ قرآن دا میں کھولی بیٹھا ہوں۔ کاش تارے کل کاغذ قلم ہوں دے، نوٹ کروا حوالے کھرنج مانے دیکھوا جھگڑی ختم تھی ونجنا۔ کوئی بندہ حج کر کے آئے توڑے علاقے تے، توڑے علاقے جو عمرہ کر کے آئے، حاجی صاحب کل ونجو، حاجی صاحب یہ ویلے حج کرن تو بعد، عمرہ کرن تو بعد مدینہ طیبہ حاضری دتی آوے، مسجد نبوی شریف وچ تساں نمازاں بھی پڑھیاں، ریاض الجنت دے اندر نفلیاں بھی پڑھیاں، تے روح شریف بھی بہت زیادہ پڑھ دے رہے ہو، قرآن پاک دی تلاوت دی مسجد نبوی شریف وچ کریں دے رہے ہو، پر حاجی صاحب دسا حضور سائیں دے روضے پاک دے کتنے طواف کر کے آئے ہیں؟ ہر حاجی صاحب جواب نے سینا بھائی میں تو طواف صرف خانہ کعبہ شریف دے کیتے ہن مکہ مکرمہ وچ۔ دوستو جھگڑی ختم تھی گیا، اگر شریعت وچ کعبہ شریف تو علاوہ کہیں جھا دے طواف دی گنجائش ہوندی، آپ صلی اللہ علیہ وسلم دی قبر پاک دے طواف دی اجازت ہویا، حضور سائیں دی قبر منور دا طواف کرن دی شریعت اجازت نہیں، تب باقی چھیاں دا طواف کیویں جائز ہو سکدا ہے؟ سبحان اللہ۔ بیت اللہ اچھا سنا اچھا اللہ توفیق دے، طواف کیرے گھر دا، اچھا طواف کیرے گھر دا، اللہ دے ولیاں کو منے دے ہو؟ اللہ جواب ہے میں خوش نہ کیا، ولیاں کو منے دے ہو؟ قرآن چاہیے بیٹھا ہوں، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، میں کلمہ شریف پڑھ چھوڑے، اللہ دے سچے ولی دی جتی میرے سر دا تاج، سامنے جتی سر تے رکھا، میں قرآن چاہیے، سبحان اللہ۔ اللہ دے سچے ولی دے قدمہ دی مٹی ساری اکھیاں دا سرما، سبحان اللہ۔ سرما کتب ربانی، پر اے سن گنو اللہ دا ولی ہوندا کون ہے؟ جن دی اکھ وچ حیا ہوے، نمبر 2 دل صفا ہوئے، نمبر 3 زبان تے ذکر خدا ہوئے، تے وجود تے سنت مصطفیٰ ہوئے صلی اللہ علیہ وسلم۔ حضرت با یزید بستامی رحمت اللہ نے فرمایا کوئی بندہ تو کو ہوا جو اڑتا نظر آوے، کوئی بندہ پانی تے ٹرتا نظر آوے،
اللہ دا ولی او تو نہیں نہ منے کہ تو نہیں نبی سونے دی سنت دا پابند نہ ہوئے حضور سائیں دی سنت دا مخالف ہے جادوگر تا ہو سکتا ہے اللہ دا ولی نہیں ہو سکتا حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ کل ایک بندہ 10 سال رہی ہے تے بیعت نسی کی تھی حضرت میں کوئی اجازت میں وطن تے وینا حضرت جنید بغدادی رحمت اللہ فرمایا 10 سال رہی ہے بیعت نہیں کی تھی آکھن لگے جی میں تہاڈی کوئی کرامت جو نہیں ڈٹھی کرامت نے کہا تا مرید بنا حضرت جنید بغدادی رو کے فرمایا اے دسا 10 سال دی لمبی مدت وچ میں نہ کوئی کم حضور سائیں دی سنت دے خلاف ہی ڈٹھائی کہ نہیں آکھے نہیں جی نہیں تہاڈا اٹھنا باونا کھاونا پیونا آونا منجنا ہک ہک تہاڈی زندگی دا انداز حضور دی سنت دے مطابق ہی حضرت جنید بغدادی رحمت اللہ فرمایا میں 10 سال کوئی کم آپ صلی اللہ علیہ وسلم دی سنت دے خلاف نہیں کیتا اس تو وڈی کرامت بھائی وڈی کیری ہوئے حضرت میں معافی مانگنا واقعی سمجھ آ گئی ہے سب تو وڈی کرامت حضور دی سنت تے چلنا ہاتھ کرو بیعت کر کے ویسا اللہ دے سچ تے اے بھی قانون سن گنو متخذ اللہ جاہلا ولیا اللہ کے جاہل کو ولی نہیں بنایا ولی ہوندے ہی عالمین کتب ربانی حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دا زمانہ ہے ہزارہ علماء دے استاد حضرت شیخ جیلانی رحمت اللہ علیہ ایک بندے طلاق چاچاتی ہے آکھن لگا میں اے جیاں نیک عمل کرے ساں غور کرے لفظاں تے اوکھی گالے اے جیاں نیک عمل میں کرے ساں جیرے ویلے میں انہیں کمل کرن لگا اون ٹیم پوری دنیا چ کوئی بندہ انہیں کم نہ پیا کریں دا ہوئے اگے پیچھے کرن پہ اون ٹیم کوئی نہ پیا کریں دا ہوئے اے جیاں نے کمل کرے ساں اے جیاں نے کمل نہ کر سگا تو میری بیوی کو طلاق ہن پریشان تھی گئے تلاوت کراں پوری جو دنیا ہے مت ای ٹائم کوئی ہور بندہ تلاوت پیا کریں دا ہوئے نفلیاں پڑھا صدقہ خیرات دیواں مت کوئی ہور بندہ پیا کریں دا ہوئے اے تا بیوی کو طلاق تھی دیے کیڑا نیک عمل کراں حضرت شیخ جیلانی رحمت اللہ علیہ تو مسئلہ پوچھا گیا ہے حضرت شیخ جیلانی رحمت اللہ نے فرمایا کہ آکھے بندے آکھے اے جیاں نیک عمل کرے ساں جڑے میں کرن لگا اون ٹائم میرے بغیر پوری دنیا چ کوئی نہ پیا کرے دا ہوئے حضرت شیخ جیلانی رحمت اللہ نے فرمایا ای بندے کو کعبے شریف کھن ونجو طواف کرن والا کو آکھو تھوڑی دیر واسطے تساں کھڑو ونجو ای کلے بندے کو آکھو تو بیت اللہ شریف دا طواف کر ای کلا طواف ادا کریں دا اسی خانے کعبے شریف دا اے ایسا نیک عمل ہو سی پوری دنیا چ اس ویلے اس تو بغیر کوئی بھی نہ پیا کریں دا اسی ولی ہوندے یا لے میں اے مسئلہ تاں ہے جو طواف صرف بیت اللہ دا وَلْيَطَوَّفُوا بالبیت العتیق اے جسمانی عبادت قیام ہوئے ہاتھ بن کے کھڑونے جیوے نماز وچ اتحیات دی شکل ہوئے اے رکوع ہوئے صرف اللہ کریم واسطے تے تریجی عبادت دا وعدہ کیتا سے اتحیات للہ والصلوات والطیبات مال علی عبادت بھی صرف اللہ کریم واسطے مال اللہ دے وے ڈنگر اللہ دے وے دودھ انہاں جانور اللہ پیدا کرے تو حصہ بھی اللہ کریم دے نام دا کڈھنا ہے اے بھی 14ویں پارے دا حوالہ سنی ونجے ایمان تازہ کرے فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ آیت نمبر 66 اے میں اولی رکھی بیٹھا 14واں پارا سورۃ النحل فرمایا مسئلے سمجھن دا شوق ہوے زمیندار گاں تے مجنو دیکھ ڈنگراں کو دیکھ ساوے رنگ دا بکری تے گاں نے کھا دے ساوا گھاں اندر جوڑے میدے چ گئے محلہ 4
حصے بنا چھڑے دا ساوے گھا دے ایک حصے وچوں پیلے رنگ دا پیشاب بندا پیئی ساوے گھا دے دوجے حصے وچوں کالی پھوسی تیار تھی دی پئی ساوے گھا دے تریجے حصے وچوں رتے رنگ دا خون بندا پیئی تے ساوے گھا دے چوتھے حصے وچوں میں اللہ دی قدرت نال لبن خالصا چٹے رنگ دا کھیر سبحان اللہ پیشاب دا قطرہ اللہ دودھ شامل نہیں تھی ونڈتا پھوسی دا ذرہ خون دی رتول اللہ کریم نے دودھ نہیں رلن دیتی رتول خون علی تو پاک بدبودار پیشاب دے قطرہ تو پاک کالی پھوسی دے ذرہ تو پاک لبنن خالصا خالص دودھ کہہ بنایا اللہ کا نام چاو چاہ کہہ بنایا ایک گلاس میرے ہاتھی پٹھا کیتم کوئی پانی دا قطرہ وچ نہ راسی جگ پیے پٹھا چا کراں ایک قطرہ وچ نہ راسی بوتلے ڈھکن کھولم پٹھی چا کیتی ہے ایک قطرہ وچ شربت دا وچ نہ راسی اللہ مالک کائنات تیری قدرت تو قربان ونجا بکری گائے منجے بھیڑے اللہ تلو کھیر دیاں بوتلا لڑکا چھوڑیاں ہن بھی پٹھیاں ہی پھینگا بھی اللہ تلے نہیں ڈھاون دیندا میں تھنا کو بوتل آدھا بیٹھا بوتلا او تھن کھیر دے بھرے ہوئے دودھ دے ہن بھی پٹھیاں گلاس پٹھا کیتم پانی گیا جگ پٹھا کیتم بوتل ہر شے گئی تے اتے کوئی ڈھکن بھی نہیں زمیندارو کوئی پیچ ہی نہیں ہن بھی پٹھیاں دودھ دیاں بوتلاں ایک پھینگا بھی اللہ تلے نہیں ڈھاونے دا خبردار گاں اللہ قدرت دا اشارہ کیتا ہے جیرے ویلے تھان بھریج گئن زمین تے پیر مرے دی کھڑوتی ہے بکری تے گاں بے چین کھڑوتی ہے تھن جو بھرے گئن اللہ فرمائے خبردار گاں تے مجھ جتنے تونی مالکا کے ہاتھ نہ بوتلا کو نہ لاوے ایک قطرہ بھی تلے نہ سٹے ہاتھ لاونا مالک دا کم میں خزانہ حوالے کرنا تیڑا کم میں تے سائغن شاربین جلدی دے سہچا ٹائم بہت چھوڑا ہے جیرے بزرگ دے ڈاند نہ ہو میں گڑھیریاں کھا سکتے ہیں جلدی کرو ٹائم چھوڑا ہے گنا چوب سکتے ہیں اچھا کیلا تک کھا سکتے ہیں رنگ جو کونی کی میں کھا سی نہیں کول ہے نا تو سا زمیندار دوستا سو کیلا کھا دگن سی ڈاند کوئی نہیں چبامنا پوسی مالٹا کھا گئے چاونا بوسی اللہ تیری قدرت تو قربان ونجا فرمایا سائغن لشاربین کھیر تے دودھ میں اللہ دی اے جائی نعمت کھیر تے دودھ استعمال کرنا ہوئے دندہ دی محتاجی بھی نہیں تے چبامر دی محتاجی بھی نہیں اللہ تیری قدرت کاملہ تو قربان ونجا جھگڑا ختم تھی گی اللہ دا نا چاوڑا ہے اے جانوراں دے تھنا وچ ساریاں خلافتاں تو پاک چٹا سفید خالص کھیر تے دودھ پیدا کرنا لانکاونے جھگڑے ختم تھی گئے نا خالص دودھ اللہ پیدا کیتے جانوراں دے تھنا وچوں انہاں پٹھیاں بوتلاں وچ اللہ سٹاک چا کیتے تود حصے بھی دودھ وچوں کہندے نا دے ہونے چاہیے نا حصہ بندہ اللہ دے نا دا کڈھے ثواب اپنے والدین دی روح نوں پہنچائی رکھے حصہ کھیر وچوں اللہ دے نا دا دے ثواب اپنے پیر تے مرشد دی روح نوں پہنچائی رکھے حصہ بندہ مال وچوں ڈنگراں وچوں جانوراں وچوں کھیتی وچوں فصلاں وچوں اللہ دے نا دا کڈھے آکے اللہ تیری رضا واسطے غریب مسکیناں کو دتم اللہ تیری رضا واسطے بیوہ یتیم کو پوچھا ایدہ ثواب میرے مرشد دی روح نوں پہنچا اللہ ایسا مہربان ہے ثواب انہاں دی روحاں کو پہنچا کے انہاں دے درجے بڑھا چھڑے دے تے بندے دا اپنا ثواب بھی اللہ گھٹ نہیں تھی منڈے دا لیکن حصے صلی اللہ علیہ وسلم مر رجلان علی کریا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا پچھلی امتہ وچ دو پردیسی بندے ویندے پیان سفاری چ تے ویندے ویندے ایک وستی
نبی دے کولو گزرے بستیاں نہ روک کھتے اگو دے تو اگو نہ ونجل دے دے مہربانی کرو یار پردیسیاں سا آکھن لگے نہیں یہ سارے دربار تے میلہ لگا کھڑوتے ہیں یہ حدیث پاکی نے نبی سونے فرمایا ہے میں قرآن چاہی بیٹھا قرآن ہفتی رکھ کے حضور دا فرمان بیٹھا سنے نا بستی والے آنکھن لگے سارے دربار تے میلہ لگا کھڑوتے ہیں جیرا بندہ میلے علی دیواراں میں جیتو گزرے جے تونے دربار دے نا تے کوئی شے نہ دے وے اساں کو ونجن نہ دے نے ہوندے آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ایک بندہ آکھن لگا لیس عندی شیء او کما قال النبی بستی والے آکھن لگے کری ولو ذبابا ایک مکھی چا پکڑ دیں دے نا دی منت منوتی چڑے اساں دے کو چھوڑ دے سوں تے جے کر مکھی وی دے نا تے نہ دتی اساں قتل کر چھڑے سوں بندے جان بچاون واسطے مکھی پکڑی مار کے دتی منت منوتی دربار دے نا تے فخلو سبیلا وستی علی آکھن لگے ونج سدے کو کچھ بھی نہ آدھے اے بندہ جان بچا کے نکل گیا دوسرے کو آکھنے تو بھی مکھی چنپ این دے نا دی نظر و نیاز سے منت منوتی چڑے تے جے کر نہ دتی اساں قتل کر چھڑے سوں دوسرا بندہ آکھن لگا جان دے ٹکڑے کروا چھڑے ساں ایک مکھی بھی اللہ تو بغیر کہہ دے نا دی منت منوتی نہ دے ساں تیار تھی ون قتل واسطے فقط تیار ہاں جان قیمتی نہیں ایمان قیمتی ہے قاتلو ہو حضور صحیح فرمائے وسیع کو قتل کر چھوڑا تیرا پہلا بندہ مکھی دے کے منت منوتی نظر نیاز جان بچا کے نکل گیا ہائی ہگری مار موت آمنیاس حضور صحیح فرمائن جس ویلے موت دخل النار ایتا عبادت ای نظر و نیاز سے منت منوتی ایتا اللہ دینا دی ہومنی چاہی دی تے منت منوتی علی عبادت نظر نیاز علی عبادت اللہ تو بغیر نوچے دی کیتی ہی جس ویلے فوت تھیا داخل النار جہنم دی بھاج داخل تھی گیا ہمیشہ واسطے تے جیرے بندے جان دے ٹکڑے کروے ایک مکھی بھی اللہ تو بغیر کہندے نا دی منت منوتی نسی دیتی شہید تھی من تو بعد داخل الجنہ جنت دا وارث بن گیا دیہاتی دا سوال ہے حضرت اے نی عمل دسو کراتے جنت چلا ونجا پہلی شے آپ نے بیان فرمائی عبادت صرف اللہ دی کریں زبانی عبادت جسمانی عبادت مال والی عبادت اللہ نال شریک ہے کو نہ بناویں اے پہلی گل ہے سارے دوست تشریف رکھا ہے کوئی ساتھی نہ اٹھے نظم و ضبط دا مظاہرہ کرنا ہے ساری بڑی جماعت دے مایا ناز خطیب فصیح اللسان حضرت مولانا قاری عصمت اللہ بندیالوی صاحب زیدہ مجدہ سرگودے تو تشریف گھنین تو آدھی میری ملاقات ہو گئی نظم و ضبط قائم رکھو اللہ کریم ساری حاضری قبول فرماوے 11 تاریخ کو انشاءاللہ اتوار علی آج اتوار اگلی اتوار مدرسہ اشاعت القرآن ساڑا بہت بڑا مرکز ہے دین دی تعلیم دا جماعتی علاقے بھاری اتھا انشاءاللہ سویرے 9 بجے کانفرنس شروع تھی سی سیرت النبی صلی اللہ علیہ وسلم بڑے ملک دے جید علماء بیان فرمیسن ساری جماعت دے بڑے نامور خطیب زیغام اسلام وکیل صحابہ حضرت مولانا عطا اللہ بندیالوی صاحب سیدہ مجدہ اور فصیح اللسان حضرت مولانا قاری محمد سلیمان صاحب تلاگنگ تو فاضل نوجوان حضرت مولانا محمد یوسف رحمانی صاحب خطیب بیٹا بیرو مہربانی کرو خطیب شیری بیان حضرت مولانا مفتی محمد عمر صاحب رحیم یار خان تو میں گنہگار بھی بیان کرے سا 9 بجے شروع تھی سی دیگر دی نماز تک سارے دوستاں کو دعوت ہے اتر تشریف گھناؤ کھانے دا انتظام بھی اسی الحمدللہ مہمان واسطے جوگ در جوگ اتھامڑ ہے تاکہ قرآن و سنت دے نور نال اللہ سارا دے سینے منور کرے اگلی اتوار انشاءاللہ سویرے 9 تو دیگر دی نماز تک سارے دوستوں دعوت ہے آخر دعوانا ان الحمدللہ ماشاءاللہ مفسر قرآن اسیر توحید و سنت حضرت علامہ احمد شیخ خان